بابا رو کے کہنے لگا کملی والیا جدو میں جوان ہویا شادی ہو گئی ادھی رات میں لٹ کے رب دی بار کے چردہ کردہ رہا یا اللہ میں نے ایک پتر دے یا اللہ بڑے پیدا سارا دے دے میرا کوئی وارث دے دے میاں صاحب فرما دینے آئے سک پتران دی ڈاٹی ہون دی آکھن لوگ سے آنے میں بیاں بھی منگے آؤں کر کر عذر بہاواں عرض کردہ کملی والے ادھی رات ویلے کعبے جا کے عرض کردہ رہے آؤ کعبے والے منو ایک پتر دے دے عرض کی تھی سونیا ویلہ بھی آگیا اللہ نے منو ایک پتر دے دیتا ہوں انہوں پہلی بار جدو گودی جی اٹھا لے آؤ پہلی بار یہ دا چہرہ بیکھا اے میری جان بن گیا عرض کی تھی کملی والے آؤ ساری رات دے سرانے بے کے گزار دا رہے آؤ کملی والے روندہ سی میں روندہ سا اے حسدہ سی میں حسدہ سا اپنے لبا جو لکنے نکال کے دے موچ ڈال دا رہے آؤ عرض کی تھی کملی والے اے ہاں بھی کردہ سی میں سمجھ جاندہ رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ میں اپنی جان انہوں بنا کے سونے آؤ یہ عرب دیاں پہاڑیاں کیا بانے سارا دن انہوں قدیاں تے بٹھا کے سیران کراندہ رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ انہیں کدے بیمارے ہو جانا انہیں مرن دے خوف نل مجوندہ ہی مر جاندہ رہے آؤ عرض کی تھی سونے آؤ او بھی ویلا آ گیا دی کمر سیدھی ہوگی میری کمر جھوکے گئی ایدے بال کالے ہوگے میرے چھٹے ہوگے ایدے تے جوانی دی بہارے آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج جو ویلا آ گیا میریاں کمائیاں تے پلن والا میرے نبی نو میریاں شکایتاں پہ کر دائے بابا رو کے کہنے لگا کملی والے دسو میرا پتر کی شکایت لگے آیا نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ نو سمجھا دیوں میری کمائی جو حصے نہ مگیا کریں بابا رو کے کہنے لگا کملی والے آؤ اے میری کمائی کا کے پلن والا آگے دیاں کمائیاں جو میرے حصے موکے گئے نے کہنے لگا کملی والی آج تسی کا دیو میں کچھ نہیں لوا گیا ہوں پر کملی والی آج میں دی کمائی کی کرنی ہے نہ سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا پوبیا جن خالی نہ بھیجے آج عرض کی تھی سونیا بیٹیاں ملنے ہوں دیاں نے اے دیاں بہنا منوں ملنے ہوں دیاں نے میریاں بہنے دیاں پھپیاں ملنا دیاں سونیا کمان جوگا نہیں ریا ہاتھ کم دینے سونیا کمر چھک گئی ہے جدو بیٹیاں کھروٹر دیاں نے خالی کی میں بیج دے واؤ سونیا دے کلو پیسے لے کے دیاں بہنہ نو دے دینا اپنیاں بہنہ نو دے دینا بابا کہنے لگا کملی والی آؤ جب تسی فرما دیو آج تو بعد دے کلو کھج نہیں لوائیں گیا نبی کریم اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیے شکایتہ کرنے والے آؤ فرمایا نبی دا فیصلہ سنی جا فرمایا انتا و مالو کلی ابھی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دی نوجوان آگیا میرے نبی دی بار گئے توجہ ہے سارے دی ان میرے کانے چا بار بار کہہ رہے ہیں کہ واقعہ کربلا بھی ضرور سنا ہے جب میں تو انہوں کربلا چھڑ کے آؤں گا انشاءاللہ ایک نوجوان آیا کملی والے کو کہنے لگا یا رسول اللہ میں توڑی عدالت ہے کہ مقدمہ پیش کرنا ہے تو میرا مقدمہ سنو تو فیصلہ کرو میں شکایت کرنی حضور نے فرمایا جی بیٹا سناؤ وہ نوجوان کہنے لگا یا رسول اللہ میں توڑی بارگاہ اپنے ابو دی شکایت کرنی ابو دی شکایت نبیاں دے امام دی بارگاہ میرے نبی اس طرح کر کے ویکھیا کہ میں تے آپ انہاں نو ماں تے باپ دی عظمت سکھانا آیا تے اے میری عدالت ہی باپ دا مقدمہ پیش کرنا آگے برر ان اللہ یامر بالعدل والاحسان اللہ عدل تے احسان دا حکم دیندے نا میرے نبی فرما بیٹا بولو کی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بال بچے والا
میں جڑی کمائی کر کے آنا نا تو میرا باپ وہ جو کچھ پیسے رکھ لیندہ ہے تو میرے ابو نو سمجھاؤ کہ میں اپنی اولاد پالا کہ ماپے پالا. وہی شکایت جڑی آج 1500 سال بعد بھی آج نوجوانوں ہوئے کہ میں ابو نو کمائی کیوں دے گا. نوجوان نے عرض کی تھی کہ میرے ابو نو سمجھاؤ. حضور نے فرمایا کہ کوئی اس نوجوان دے ابو نو جاندا ہے. ایک صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہاں دا گاؤں ہے تے ابو نو میں جاننا بڑے وڈیرے جے بابا جی نے. حضور نے فرمایا بلا کے لے آؤ. اور نوجوان صحابی گئے تو انہاں دے گاؤں وچ جا کے دروازہ کھٹکایا نا تے ایک وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا کمر جھکی پسینہ پہ وگے. بابے دروازہ کھلیا تے آکھیا جی آن والے تسی کون ہو؟ صحابی رسول نے فرمایا میں حضور دا صحابی مدینے تو آیا کہ بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلان دیں. او جھنگ روڈ والے ہو فیصل آباد والے ہو آج کسے دا عمرے دا ٹکٹ نکلے تے کدے غور کیتا جو محفل چو بندہ روندہ ہے لوگوں نے گلے لگ کے روکے کہ اندر لوگوں میں کتا خوش بختہ میں کملی والے بلائے. وہ 1500 سال بعد جی دے عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے تے او دے شوق دا اے عالم ہے. میں نے 10 جی دا دروازہ کھڑکا کہ کسی آکھیا ہوئے گا چال تینوں مدینے کملی والے پہ بلان دے او دے شوق دا کی حال ہویا ہوئے گا. آکھیا میں نے کملی والے بلا رہے سیال کوٹی پنجابی زبان چ کواں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹر پیا. نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں میں نو بلایا جے. بابا کہ میں بختاں تے ناز کرنا میں نو کملی والے بلایا. سید عالم صلی اللہ علیہ وسلم دے مدینے بے آیا تے بابا نالے گلیاں چ پھرے. اساں ویکھے سجنا دے گلیاں محلے ولی غوث بیٹھے نراما نو ملے. عرش والے جھک جھک بھی ویکھن تھلے اساں ویکھے سجنا دے گلیاں محلے. پیادہ ہے دیس بس بلے بلے اساں ویکھے سجنا دے گلیاں محلے. میری ملت دے نوجوانوں بابا جدو حضور دے مسجد نبی دے وچ دروازے چاہیا تے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. رسول کریم نے بابا جی نو قریب بلایا. بابا آکے نا تے ڈھائی مار کے رو پیا. کہنے لگا انہاں راواں تو صدقے جدو تیرا پیغام گیا مہیا تے ہاتھ جوڑ کے کہندہ تیرا غلام حاضر ہے سونے حکم فرما. نبی کریم علیہ السلام نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان کون ہے؟ ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنے. بابے نے جب اس نوجوان والے ویکھیا تے کہنے لگا کملی والے آ اے میری جان ہے میری جان ہے. سرکار نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا یعنی آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی. بابا انج رویا جی میں تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے دانے گرتے نا انج بابے دے آنسو گر پہ. بابا رو پہ آتے میرے نبی بھی رو پہ. اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ بابے دا مقدمہ بعد اچھ سنے ہوں تے فیصلہ بعد اچھ کرے ہو. اللہ فرماندہ کہ بابے نے جدو گھر وچ توڑا پیغام گیا تے مدینے وال ٹریا نا تے مدینے آؤں تک انہیں اپنے دل وچ کوئی عربی دے شیر اپنے پتر دے دکھے چ پڑے نے. اس بابے نے کہو کہ اس شیر سنا. امام بحقی رحمت اللہ علیہ فرماندہ نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے تے غم وچ کوئی شیر رکھے نے اس شیر تے سنا. دکھیے دی گل دکھیے جانے سکھیے نو کی خبران. بابا رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی. فرمایا کیوں؟ کہنے لگا سونے تے شیر ہے جو میرے کنہ نے بھی نہیں سنے تے دکھڑے میں دل چی رکھے نے تینوں انہاں دی بھی خبر ہوگی. رسول کریم نے فرمایا بابا شیر سنا. ضلع فیصل آباد والیو جھنگ روڈ والیو ہن بابا میرے نبی نو اپنے پتر دا دکھڑا سنا رہا عربی دے شیرہ میں اور میں تو انہوں پنجابی تو دا سادہ جا ترجمہ کرا کہ میری تقریر دا نچوڑ سنو تے اپنے اپنے گریبان سے چھاتی پاؤ کہ کدھر ساڑھے بچے بھی اے روحانی مرض تے نہیں ہے. بابا رو کے کہنے لگا کملی والیا جدو میں جوان ہو یا شادی ہو گئی ادھی رات میں لٹ کے رب دی بات کے جردہ کردہ رہا یا اللہ میں نے ایک پتر دے یا اللہ بڑے پیدا سارا دے دے میرا کوئی وارث دے دے. میاں صاحب فرما دینے آئے سکھ پتران دی
ٹاٹی ہوندی آکھن لوگ سیانے میں بانیاں بھی منگے آؤں کر کر عذر کملی والے ادھی رات ویلے کعبے جا کے عرض کردا رہیا کعبے والے مینوں ایک پتر دے دے عرض کی تھی سونیا ویلا بھی آ گیا اللہ نے مینوں ایک پتر دے دیتا اینوں پہلی بار جدوں گودی جی اٹھا لیا پہلی بار یہ چہرہ ویکھیا کہ میری جان بن گیا عرض کی تھی کملی والے آؤ ساری رات دے سرانے بہ کے گزاردا رہیا کملی والے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا اپنے لباں چ لکنے نکال کے دے منہ چ ڈالدا رہیا عرض کیتی کملی والیا اے ہاں بھی کردا سی میں سمجھ جاندا رہیا عرض کیتی کملی والیا میں اپنی جان نو بنا کے سنیا اے عرب دیاں پہاڑیاں کیا بانے سارا دن نو قدیاں تے بٹھا کے سیراں کراندا رہیا عرض کیتی کملی والیا انہیں کدے بیمارے ہو جانا انہیں مرن دے خوف نال موجودہ ہی مر جاندا رہیا عرض کیتی سنیا او بھی ویلا آ گیا دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج جو ویلا آ گیا میریاں کمائیاں تے پلن والا میرے نبی نو میریاں شکایتاں پہ کر دائے بابا رو کے کہنے لگا کملی والے دسو میرا پتر کی شکایت لے کے آیا نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ نو سمجھا دیوں میری کمائی جو حصے نہ مگیا کریں بابا رو کے کہنے لگا کملی والے اے میری کمائی کا کے پلن والا آگے دیاں کمائیاں جو میرے حصے موکے گئے نے کہنے لگا کملی والی جب تسی کہتے ہو میں کچھ نہیں لواں گیا ہوں پر کملی والی میری کمائی کی کرنی ہے نہ سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا پوے آجان خالی نہ بھیجے آج عرض کی تھی سونیا بیٹیاں ملنے ہوں دیاں نے اے دیاں بہنا منوں ملنے ہوں دیاں نے میریاں بہنے دیاں پھپیاں ملنا دیاں سونیا کمان جوگا نہیں ریا ہاتھ کم دینے سونیا کمر جھک گئی ہے جدو بیٹیاں گھروں ٹر دیاں نے خالی کی میں بیج دے واؤ سونیا دے کلو پیسے لے کے دیاں بہنا نو دے دینا اپنیاں بہنا نو دے دینا بابا کہنے لگا کملی والی آؤ جب تسی فرما دیو آج تو بعد دے کلو کھج نہیں لواں گیا نبی کریم اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیے شکایتہ کرنے والے آؤ فرمایا نبی دا فیصلہ سنی جا فرمایا انت و مالو کلی ابھی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا آئی محمد دی عدالت اور فیصلہ فرمایا جی میں تو بابے دائیں تیری کمائی بھی تیرے بابے دی ہے آج نوجوان کے اندر خبرے میں کمائی بہتی کرن لگ پیا اپنے باپ نہ بہتے کما لینا پر جھلیا تینوں پتہ ہی نہیں تو اپنے باپ دے کے پیسے دا بدلہ بھی ادا نہیں کر سکتا پسینے دے کے قطرہ دا بدلہ ادا نہیں کر سکتا اللہ نے ماں تے باپ نو بڑیاں شانہ تے عظمت آتا کی تیاں انہ دے قدمہ دے بوسے لیا کرو ہتھاں دے بوسے لیا کرو صبح اٹھ کے نہ کرو دعا کرایا کرو زمانے چھ تیری کنڈ کوئی نہ لا سکے گا ایدے تے مفصل گفتگو کرم وقت درکارے آؤ آخر تے کہندے نے ایک کو شیر پڑھ دیو پڑھم بھائی میں نے یقین ہے تو اسی اچھی سبحان اللہ بول سکتے ہو تھوڑا ہو رو چبلا میں اکثر پڑھیا کرنا بڑا ناز مقدران میرے آنوں بڑا ناز مقدران
میرے آنو نظر کرم میرے سونے پیر دیے بڑا ناز مقدران میرے آنو نظر کرم میرے سونے پیر دیے جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹی ہیر دیے پر جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹی ہیر دیے جو پیا من بھائے سہاگن وہی ہے جو پیا من بھائے سہاگن وہی ہے کرے منظور نظر کرم منظور جس سردار رانجا پھر ساری بادشاہی جٹی ہیر دیے جس سائیں قبول فرمان تو یقین کرو پھر انج کہلا کہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے اقبال نے انج پیش فرمایا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں آؤ میں تو واقعہ کربلا دے کہ چھوٹا جا حصہ سنا کے بس اجازت چاہاں جی اور جوانوں کملی والے نو اللہ نے ایک بیٹا عطا کیتا تھی حضور نے اپنے بیٹے دا نام رکھا ابراہیم میں سچی دسو کنا کو سونا ہوئے گا جڑا کملی والے دا پتر ہوئے گا نہیں سمجھتے میں جی کہہ دے ماں جی یعقوب دا یوسف ایڈا سونا ہے محمد دا ابراہیم کنا کو سونا ہوئے گا نبی کریم اپنے پتر نو گودی چ بٹھا کے منہ پہ چوم دیتے اچانک امام حسین دا بچپن کو بھی آ کے نانے دی گودی چ بیٹھ گئی ان حضور ایک باری پتر دا منہ چوم دینے تھے ایک باری دوترے دا منہ چوم دینے مولانا جامی فرماتے نے اچانک نگاہ رحمت اٹھی تے بیکھا جبریل دروازے کھڑے سید عالم نے فرمایا جبریل کدھر آئے عرض کی تھی یا رسول اللہ پتر پیارا کہ دوترا پیارا انسان دیاں دو اکھیاں نے ایک دائیں تے ایک بائیں میں نو سچی دسو بندہ کی دسے میری کیڑی اکھ پیاری ہے دو میں پیاری ہیں ایک جیسی ہیں پیاریاں آکے عرض کی تھی یا رسول اللہ پتر پیارا کہ دوترا پیارا رسول کریم نے فرمایا جبریل تو میں میرے بیڑے دی رونق میری اکھاں دا نور تو میں نو بڑے پیارے نے عرض کی تھی یا رسول اللہ پھر اللہ فرما رہے جڑے تینوں پیارے ہو سانو بھی پیارے تے انج نہ کریے سونے ایک پیارا تسی رکھ لو ایک سانو واپس کر دیو میرے آقا زہرو کی تار روپے تے خیال آیا کیڑا دیواں کولین والی نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا گیا میں روآں گاؤں حسین گیا میری ذرا روے گی میں آپ رو لمگا فاطمہ روندی ویکھی نہیں جانی تین دل دے بعد میرے نبی دے پتر دا وصال ہو گیا کملی والے اپنے پتر دی لاش چگ کے روندے رہے کدے پتر دے لب چھم دینے کدے رخسار چھم دینے یہ ٹر گئے نے دلدار دلاؤں دے اے بدنوں چکے محراواں اجڑی بستی نزدیا بے کٹ دیتی جدے یا نبی کریم اپنے پتر دی لاش چکے جنازہ پڑے آؤ اپنے پتر نو دفن کر کے گھرے آئے کملی والے اپنے بچے دی یاد روندے رہے امام حسین بچیاں جو کھیل دیا نانے کلوں گزر گئے کملی والے نو پتر دی یاد آئی اج کدے پتر ہوندا سینے نال لگے دا کملی والے رو کے بازو پھیلا لے
فرمایا جا نانے دے سینے لگ جاؤ تیرے تو میں پتر قربان کیتا آئی حسین نے آکے نانے نو جب ہمارے آؤ عرض کی تھی نانا رونا تو ساتھ ایک قربان کیتا ہے ویلا یا لین دے میں سارے قربان کر دے وہاں سونے تو میرے تو ایک بارے ہے سونے تو میرے تو ایک بارے ہے ویکھی میں تیرے تو سارا ہی بار دینا گا پھر اکبر بھی دیتا تے اصغر بھی دیتا قاسم بھی دیتا تے عباس بھی دیتا قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے تو ہی باریا ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹیاں بن لیا اکھیا ایڈا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا ایک دینا سی تے اکھاں تے پٹیاں بنیاں پر جدو آئی نا کربلا دی واری نوجوانوں کیڑا رنگ دیوان ایک دیوان لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیوان لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیوان لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے کربلا وچ یار نے یاراں تے ڈوراں ستیاں یاراں تے ڈوراں ستیاں بھئی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں ستیاں میرے امام نے نانے تو سبوں کو جواب دیتا دس دن کو مدینے گزارا ہوئے نا اللہ سارے دن اسی بچ کرے 20 دن دا عمرے دا پیکج ہوئے 10 مدینے تے 10 مکہ شریف گزار دینے جدو مدینے تو واپس ٹوڑ دینا حاجی تے آخری دن جدو گڑیاں چ بہندنے تے حاجیاں دی چیخاں نکل جاندی تے گڑیاں چ بہ کے مڑ مڑ حاجی گنبد خضرا وال ویکھ کے کہندے کملی والے پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا سونے حاضری غلامہ دی قبول کری فیصلہ آباد والے جڑا 10 دن مدینے رہے ہوئے وہ کلو مدینہ نہیں چھڑیا جانا تے جنہیں 56 سال مدینے گزارے سن اس حسین نے کیویں مدینہ روندیاں چھڑیا ہوئے کا انہیں مدینے ورگا شہر قربان نانے تو کر چھڑیا انہیں 18 سال دا اکبر قربان کر دیتا انہیں 6 مہینے دا اصغر وار دیتا تے سارا کچھ نانے تو واریا تے آکھیا ایک دے من لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے یاراں تے ڈورے سٹیاں آکھیا جویں اج تو راضی ہے میں تینوں اج راضی کراں گا جدو آخری ویلا آیا نا تے نکھی جی سکینہ 7 سال دی میرے امام دی بیٹی تے ہاتھ جوڑے سکینہ رو کے پہ آنکھ دیئے بے گھوڑیا اجے نہ جاویں اجے تے میں بابا رج کے بے کھئی نہیں اجے تے میں بابا نال بڑیاں کھلنا کرنی آوانے میرے امام گھوڑے تو زمین تے آ گئے سکینہ نو سینے لا کے فرمایا بیٹی سکینہ نی بیٹی نہ رو میں پانی لے کے آنا نی بیٹی انج نہیں خریدا جپا مار کے کہن لگی بابا پردے سنتیاں نال انج نہیں خریدا عرض کر دیے بابا میں پانی نہیں پینا میں پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہ سکتی بابا نہ جایا جے سکینہ مر جائے گی بابا میں رواں گی چپ کون کرے گا بابا کی دے سینے تے سواں گی مدینے کی دے نال جاواں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائیں کہن لگی امی نال تے اصغر سوندا ہوئے فرمایا نہیں دھیے مدینے دیاں گلانے نہیں کربلا دے قانون بدل گئے نے ان تو امی نال سویا کرے گی
اصغر قیامت تک میرے نال سویں گا سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا یہ جانا ضروری ہے جاندیا دس جاؤ یتیم کنوں آخ دینے فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیموں چلی ہے فرمایا نہیں سکینہ جدہ باپ مر جائے او بچہ یتیم ہو گئی سکینہ گھٹ گئے جب مار لے آؤ کہنے لگی بابا میں نہیں جان دینا ہوں بابا میں یتیم نکھریا ہو جائے یتیم نکران سے بے کے رون دینے یتیم دیواران لگ جان دینے کنہ دے باپ مر جاؤن او دیاں دیواران لگ کے رون دیاں کہنے لگی بابا یتیم نہ کرے آجے بابا میں یتیم نہیں بننا جنہ دھیاں دے باپ مر جان او تے ویران کھلیوں دیاں نے کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے میرے امام نے رو کے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے چلے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھل کے سینے نہ لے اتارے آؤ سیدہ زینب خیمے والے جا رہی آؤ رو کے فرما دیا نے آئے فرما دیا نے اے یار جنہوں دے پیارے بچھڑنے کون روبے مڑے توڑا ساروں کا دعوان ایک روگ محمد جس دا نام بچھوڑا اے ویر ویراؤں دے دردی ہون دے اے ویر ویراؤں دیا باوان آپ سراؤں دے تاج محمد ماواں ٹھنڈیاں باپ سیران دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں میں دعا گو ہاں کہ اللہ کربلا والے دا صدقہ انہاں دے بزرگاں دے درجات دی بلندی فرمائے میری توڑی حاضری قبول فرما کے اللہ ذریعہ نجات بنائے جی آفا جی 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 آفا جی جی آفا اچھا وہ کل سناواں گے میں پرسوں آنا پھر آ کے سناواں گے